اے شوہر میں سمیت کوئی جیرا شوہر ہے نا وہ نہیں منے دا بھئی میں گھارا لی تو تانگ آؤں تو نے نہ دے لیکن ویچو ڈر دین سارے وہی کہ یار بیچارے شوہر دی کہانی ہے بھئی ایک قصہ ایک بیچارے دا ایک شوہر کرما مارے دا دی گھر والی کبڑیلی ہے بہن ڈاڈی تے نخریلی ہے جب ڈاتری یار چلیندی ہے ہاں لاستے وانگ کپیندی ہے کان کھامدہ آپ بنیندی آئی سارا دوش غریب تے دیندی آئی جیب جیویں لگی ہوئی کینچی آس لمبی ہیک گز تے دو اینچی آس تانا دے تیر چلیندی آئی مرضی نہ لفٹ کریندی آئی بندہ میں وانگوں بہوں سادہ آئی انہوں الفوں بے نہ آدھا آئی گھر ٹکر دے ویلے وردہ آئی کھا ٹکر تے نسل دی کردہ آئی سڑکاں تے وقت ٹپیندہ آئی کہنوں دل دا حال نہ دیندہ آئی گھٹ صبر دے راج راج پیندہ آئی رنو شار دے ویج پکریندہ آئی بھنگ دے راہ کھاڑے تے ایک دی ایک سڑو کنارے تے چیلان دے راجتو تانگ بابا بیٹھا آئی ماس ملانگ بابا اس سوچا کام دی گل پوچھدا پہنچا ہویا بابا حال پوچھدا منہ دیکھ کے پرو سیان گیا بابا گبرو نو پہچان گیا آکھا بابے دنیا گول بچہ دین دی مظلومانو رول بچہ تین سنے عیسب گول بچہ دھڑ واٹوان کچھ نہ پھول بچہ اور دڑ واٹوان کچھ نہ پھول بچا تے انج لگ دے تیڑا تول بچا تو چکھی ودائیں چول بچا انج لگ دے تیڑا تول بچا تو چکھی ودائیں چول بچا دس مشکل ڈر نہیں بول بچا حل 101 میرے کول بچا اس کی تھی عرض ملانگ بابا ہاں اپنی رن تو تانگ بابا ہے کوئی گر دسوا کوئی ول دسوا میں نو اس مسئلے دا حل دسوا سنی بابے جہاں فریاد اس دی کوئی اپنی رہی نہ یاد اس دی آکھا بابے نیڑے ہو میں دے آگاٹے لگ کے رو میں دے او کیڑا گر سوچاں کیڑا ول دساں کیڑا اس مسئلے دا حل دساں میں بھی تیرت جان تو تنگ بیٹھا بڑا رن دے سڑا ملنگ بیٹھا یہ ہے جی بیچارہ شوہر